مماد علی حب آل محمد فقد مات علی سنت والجماعہ. حدیث پاک یعنی جڑا بندہ آل رسول دی محبت کردیاں کردیاں دنیا تو رخصت ہویا وہی بندہ اہل سنت و جماعت ہے. وہی بندہ اہل سنت وہی سنی بندہ ہے جڑا آل رسول دی محبت ہے. اصحابی نال نے ایتھے علی پاک دی خاص فضیلت بیان ہو رہی ہے. اور اگلی گل نو غور دے نال سماعت کرنا ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت زرار صدائی نو بلایا، بلا کے فرمایا علی دی شان دے اندر مینوں کچھ سناؤ، کچھ دسو علی پاک دی شان کی ہے، مقام کی ہے، مرتبہ کی ہے، رب نے کیویں شان دتی ہے. حضرت زرار صدائی پہلے معذرت کردے نے، آپ نے فرمایا نا ایویں تیری جان نہیں چھٹنی، علی پاک دی شان بیان کر پھر تینوں چھڑ دیواں گا. سنن والے کون نے؟ حضرت امیر معاویہ. کون نے؟ ہاں حضرت امیر معاویہ نے. سناون والا حضرت علی دے نال پیار کرنے والا ہے. پھر انہیں جڑی تعریف سنائی ہے تو بڑے باوزن جملے بولے نے، بڑے کمال دے جملے بولے نے. کہہ لگا خدا دی قسم علی پاک دا مقام بڑا بلند ہے، تقوی دے اندر انتہائی مضبوط نے. انہاں دا فیصلہ عدل دے بالکل مطابق ہوندا ہے. انہاں دی زبان اتے حکمت ظاہر ہوندی ہے. حضرت زرار صدائی امیر معاویہ نو شان پہ سنا دینے. دنیا دی زیب و زینت علی پاک دے کدے نیڑے نہیں گئی. دنیا دی زیب و زینت تو علی پاک نفرت کر دے سن. رات دی تاریکی دے اندر جب اندھیرا چھا جانا ہے علی پاک نے تنہائی دے اندر بہ جانا ہے، بہ کے آنسو بہانا ہے. آنسو بہا بہا کے اللہ دی بارگاہ دے اندر آہوزاری کرنی ہے، فریادہ کرنی نے، رب نو راضی کرنا ہے. ہاں جی ہمیشہ فکر دے اندر رہندے سن، سوچ سوچ کے اللہ دی مخلوق دی ہدایت دے فیصلے کرنے نے. علی پاک تو لباس دے اندر بالکل سادے سن، مختصر کپڑے پاندے سن، کھانا خشک پسند کرتے سن، خشک میوہ جات تے خشک پسند، یعنی کھانا جون دی روٹی نو بڑا پسند کرتے سن. فرمایا امیر ہوندیا ہویا اپنی ظاہری حالت انج رکھتے سن جویں غریباں دی ہوندی ہے. علی پاک امیر ہوندیا ظاہری حالت بڑی سادی رکھتے سن. اگر کوئی سوال کردا سی اوندا جواب دیندے سن. ہر بندے کولوں خیر و عافیت پوچھدے سن. جڑا بندہ انہاں دے قریب ہوندا سی علی پاک دا روب اینا سی، ہاں جی روب دی وجہ تو بندہ نظر چاہ کے علی پاک دے چہرے نو ویکھ سکتا سی. آپ جڑے دیندار بندے سن انہاں دی تعظیم کردے سن، مسکیناں نال ماڑیاں نال انتہا درجے دا پیار کردے سن. طاقتور کوئی بندہ طاقت دے بل بوتے تے علی پاک کولوں کدے نہ حق فیصلہ نہیں کراندا سی. نہ حق فیصلہ، حق دا فیصلہ کرنا بھاویں جنہ بھی کوئی طاقتور ہوندا سی. رات نو جدو سیاہی چھا جانی ہے ستارے چمکن لگ پڑنے نے، اس بندے طرح پریشان ہو کے جنوں سپ ڈس لیندا ہے، پریشانی دے اندر رات گزاردا ہے. علی پاک میں غمناک ہو کے ہاں جی دل نو رب دی بارگاہ دے اندر حاضر کر کے ان اللہ دی بارگاہ دے اندر دعاواں تے فریاداں کردے سن. بیان کون کر رہا ہے؟ حضرت زرار صدائی. تو سن کون رہے نے؟ بولو حضرت امیر معاویہ. پھر رات نو لفظ بول دے سن، اے دنیا
مینو دھوکا نہ دے میں تیرے کو دھوکا نہیں کھاواں گا میں تو دور ہو جاؤ تینو میں 3 طلاقاں دے دتی رات لفظ بولنے سے تینو 3 طلاقاں دے دتیاں نے میں کدے رجوع نہیں کراں گا کدے حلالہ نہیں کراں گا دوبارہ نکاح نہیں کراں گا اے دنیا میں علی دے نال تیرا کوئی تعلق نہیں ہے لفظ علی دنیا دی زیب و زینت دنیا تو اینی نفرت کرتے سن یہ جملے بول دے سن مختصر سیدنا امیر معاویہ جدو یہ لفظ سنے رو کے ڈھائی مار کے روندے سن علی کی دی شان والا ہے آپ رون لگتے انہاں دی شان سنتے جے دل دے اندر قدرت ہوندی تو دشمن دا نہ سننا تک گوارا نہیں کرتا ہے تو شانہ سن کے دل ٹھاری جا رہے ہیں